سسٹم دے مطابق چودھری سلطان دی صرف دھی تے ہون آلی نونہہ ایہدی ملکیت نیں۔ تے ایس سسٹم دے مطابق ایہدیاں ست پشتاں۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اک اپنے ویر دی، اپنے دوست دی فرمائش اتے اقبال حسن، مصطفیٰ قریشی، ایہناں دوناں دی بطور ہیرو فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ تے اس فلم دا نام ہے دشمنی۔ 20 جولائی 1990 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم دشمنی۔ اس فلم نوں بی ایم پروڈکشن نے ریلیز کیتا سی تے تہانوں نام توں ہی پتہ چل گیا ہونا ہے کہ اس دا جیہڑا موضوع ہے، اک خاندانی دشمنی ہے۔ دو تن گروہ ہوندے نیں، دو تن پنڈ والے ہوندے نیں، جنہاں دے درمیان دشمنی ہوندی ہے۔ اس موضوع تے اس فلم نوں بنایا گیا ہے۔ اس فلم دے اداکار ہن مصطفیٰ قریشی۔ خرید لتا تے اپنا ادھا ٹبر مروا دتا۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر گامے دا کردار ادا کیتا ہے اور گاما جیہڑا ہوندا ہے، اوہ چودھریاں دا نوکر ہوندا ہے اور چودھری اوہنوں نوکر نہیں سمجھدے، بلکہ اوہنوں اپنا چوتھا پتر سمجھدے نیں۔ ممتاز۔ وی توں کی اٹھک بیٹھک لائی ہوئی اے؟ اندر آ جا۔ ممتاز نے اس فلم دے اندر پارو دا کردار ادا کیتا ہے اور پارو جیہڑی ہوندی ہے، اوہ انور دے نال پیار کردی ہے اور انور جیہڑا ہوندا ہے، اوہ چودھریاں دا منڈا ہوندا ہے۔ اور ممتاز نے اک بھولی بھالی لڑکی دے کردار وچ بڑی زبردست ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ بھجے تے عزت بچان لئی۔ آسیہ نے اس فلم دے اندر اک کمی دا کردار ادا کیتا ہے۔ اوہدا جیہڑا پیئر ہے، اوہ مصطفیٰ قریشی دے نال بنایا گیا ہے۔ بریاں وی نہ پا تے متھے توں وٹ وی لاہ لے چودھری۔ ہن ایتھے آ کے باتی نے روز ڈھولے گانے کرنے۔ اقبال حسن۔ مینوں اک طوطا تے اک توپ لے دے چاچا۔ اقبال حسن نے اس فلم دے اندر باتی دا کردار ادا کیتا ہے اور باتی جیہڑا ہوندا ہے، اس دی تے چودھری سلطان دی آپس وچ دشمنی ہوندی ہے۔ کافی دفعہ انہاں دا آپس وچ ٹکراؤ ہوندا ہے۔ شجاعت ہاشمی۔ مینوں تے شک ہے پاگل ہو گئی ہے گامو یا۔ شجاعت ہاشمی نے اس فلم دے اندر انور دا کردار ادا کیتا ہے اور انور جیہڑا ہوندا ہے، اوہ چودھری سلطان دا پتر ہوندا ہے۔ نازلی۔ ایہہ سفر چ پیا ہے، کدی واپس نہیں۔ نازلی نے اس فلم دے اندر بانو دا کردار ادا کیتا ہے اور بانو جیہڑی ہوندی ہے، اوہ چودھری سلطان دی دھی ہوندی ہے۔ ساون۔ میں تے قائم ہاں مائی باپ، توں وی قائم ہے نا چودھری؟ ساون نے اس فلم دے اندر چودھری عنایت دا کردار ادا کیتا ہے اور چودھری عنایت جیہڑا ہوندا ہے، اوہ باتی دا چاچا ہوندا ہے۔ افضال احمد۔ اپنے پنڈ دا سب توں کمزور تے کلا بندہ۔ افضال احمد نے اس فلم دے اندر جیہڑا مسجد دا امام ہوندا ہے، اوہدے پتر دا کردار ادا کیتا ہے اور بہت گھٹ کم ہے اوہدا۔ الیاس کشمیری۔ جے دشمنی دا بھار نہیں چکیا جاندا تے ٹیوب ویل the نال دا منہ۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر حسین راٹھور دا کردار ادا کیتا ہے اور اوہ تے سلطان آپس وچ دوست ہوندے نیں، جیہڑا کہ بعد وچ دشمنی تبدیل ہو جاندا ہے۔ نیمو۔ اوہنے ساڈے پیو کولوں خالی سٹامپ تے انگوٹھا لوایا۔ نیمو نے اس فلم دے اندر رجو دا کردار ادا کیتا ہے اور رجو جیہڑی ہوندی ہے، اوہ الیاس کشمیری دی دھی ہوندی ہے۔ آغا تالش۔ کہندے او صاحب بہادر، اسی ایتھے آ کے ہمیشہ اپنا بیجیا۔ آغا تالش نے اس فلم دے اندر چودھری دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام سلطان ہوندا ہے۔ سلطان دی تے چودھری عنایت دی آپس وچ دشمنی ہوندی ہے۔ ظاہر شاہ۔ ہاں، میں کدی اک بتی نہیں بجھائی۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر الیاس کشمیری دے پتر دا کردار ادا کیتا ہے۔ خاور بٹ۔ اوئے، کی کیڑیاں پیا مارنا ایں؟ خاور بٹ نے وی اس فلم دے اندر الیاس کشمیری دے پتر دا کردار ادا کیتا ہے۔ انور خان۔ اوئے، اس پنڈ نوں، اوئے، آرے نال۔ انور خان نے وی اس فلم دے اندر الیاس کشمیری دے پتر دا کردار ادا کیتا ہے۔ یعنی کہ فلم دے اندر الیاس کشمیری دے چار پتر تے اک دھی ہوندی ہے۔ سیما۔ وے مان ہے سی تے مٹی دے ماتوں نوں دھی دے آیا۔ سیما نے فلم دے اندر سلطان دی بیوی دا کردار ادا کیتا ہے اور اوہ شجاعت ہاشمی تے نازلی دی ماں ہوندی ہے۔ مسعود اختر۔ کہ تہاڈی 7 سالہ دشمنی دا۔ مسعود اختر نے فلم دے اندر انسپکٹر دا کردار ادا کیتا ہے تے اوہدا نام وی مسعود ہوندا ہے۔ بدیع الزمان۔ بھجے پیو توں اینا دور ہو جانا ہے کہ تیرے تک میری آواز بھی نہیں۔ بدیع الزمان نے اس فلم دے اندر ممتاز پارو دے پیو دا کردار ادا کیتا ہے اور اوہدا نام پھجا ہوندا ہے۔ اور پھجا جیہڑا ہوندا ہے، اک ٹنگ توں معذور ہوندا ہے، بیساکھی استعمال کردا ہے۔ سلیم حسن۔ ایہہ تیری گھڑی دی سوئی نہیں گھمی۔ سلیم حسن نے سندھ دے اندر ساون دے پتر دا کردار ادا کیتا ہے۔ اقبال درانی۔ بادام روغن پی پی کے صلح نامے دیاں شرطاں رٹ لے۔ اقبال درانی جیہڑا ہوندا ہے، اوہ آغا تالش دا پتر ہوندا ہے۔ الطاف خان۔ سنا چودھری، ایہہ کالج جان والی کڑی بالغ ہوئی۔ الطاف خان وی اس سین دے اندر آغا تالش دا پتر ہوندا ہے۔ نیلوفر، نیلوفر دا اک ادھ سین ہے۔ علاؤالدین۔ دوویں پارٹیاں صلح تے قائم ہو نا۔ علاؤالدین نے سین دے اندر جج دا کردار ادا کیتا ہے اور تھوڑا بہت کم ہے انہاں دا۔ اس فلم دے ہدایتکار ہن وحید ڈار۔ اس فلم نوں لکھیا ہے ناصر ادیب نے۔ ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ اس فلم تے جیہڑی سرمایہ کاری کیتی ہے، اوہ بشیر ملک صاحب نے کیتی ہے۔ اس فلم دے کیمرہ مین ہن مسعود بٹ، شاعر حزیں قادری، گلوکارہ نور جہان، مہناز، ناہید اختر تے شوکت علی۔ چند اک سین بڑے اس فلم دے زبردست ہن، جیہڑے میں تہاڈے نال ڈسکس کرنا چاہواں گا۔ ممتاز جیہڑی ہوندی ہے، اوہدا ناں پارو ہوندا ہے، اور پارو جیہڑی ہوندی ہے، اوہ انور دے نال پیار کردی ہے۔ اور انور جیہڑا ہوندا ہے، اوہ چودھری دا پتر ہوندا ہے اور اپنے پیو دے نال گل نہیں کر سکدا۔ آسیہ جیہڑی ہوندی ہے، آسیہ اور ممتاز دی شرط لگدی ہے، کیونکہ ممتاز کہندی ہے کہ جیہڑا چودھریاں دا پتر ہے، اوہ میرے نال پیار کردا ہے اور اوہ کسے دوسرے دی طرف جھاتی نہیں مارے گا۔ آسیہ کہندی ہے کہ میں چودھری انور نوں اپنے ول کراں گی، اور حویلی جاندی ہے اور جا کے ٹرائی کردی ہے۔ اصل اوہ ایہہ سمجھ رہی ہوندی ہے کہ جیہڑا مصطفیٰ قریشی ہے، اوہ چودھری دا پتر ہے اور اوہنوں اپنی طرف مائل کردی ہے۔ تے بعد وچ اوہنوں پتہ چلدا ہے کہ جیہڑا گاما ہے، اوہ چودھری دا منہ بولیا پتر ہے، اصل پتر نہیں ہے۔ اس توں علاوہ ایہہ فلم جیہڑی ہے، ایہہ دشمنی تے بنائی گئی ہے، قتل و غارت تے بنائی گئی ہے۔ اقبال حسن دا اس وچ بہت گھٹ کم ہے اور مصطفیٰ قریشی وی اس فلم the hero نظر آیا ہے اور لڑائی مار کٹائی توں بھرپور ایہہ فلم ہے۔ چودھری سلطان، آغا تالش، الیاس کشمیری، عنایت راٹھور، ایہہ آپسی دوست ہوندے نیں اور انہاں دی دشمنی اس ٹائم شروع ہوندی ہے جدوں عنایت چودھری سلطان کولوں اوہدی دھی دا رشتہ منگدا ہے، کیونکہ چودھری سلطان دی خواہش ہوندی ہے کہ عنایت دی کوئی زمین ہوندی ہے جیہڑی اوہ خریدنا چاہندا ہے۔ الیاس کشمیری، عنایت راٹھور ایہہ شرط رکھدا ہے کہ اگر توں اوہ زمین میرے کول خریدے گا تے اس دوستی نوں اسی رشتہ داری بدلاں گے تے توں اپنی دھی دا مینوں رشتہ دئیں گا۔ چودھری سلطان ہوندا ہے، اوہ انکار کر دیندا ہے اور اس توں آ کے انہاں دی آپس دی دشمنی شروع ہو جاندی ہے۔ ایہدے گانے کوئی خاص نہیں ہن، مینوں کوئی خاص کوئی گانا نہیں لگیا۔ اس توں علاوہ شجاعت ہاشمی دا کم وی بہت گھٹ ہے اور بہت وڈی کاسٹ ہے، لیکن تھوڑا تھوڑا کم ساریاں نوں دتا گیا ہے۔ کوئی وی ایسا بھرپور کم نہیں کر سکیا۔ بہرحال، جیہڑے قتل و انتقام دیاں فلماں ویکھنا چاہندے نیں، انہاں نوں پسند ہے، انہاں واسطے بہترین تحفہ ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔